مسجد وچ شہادت حیدر دی علی آئے بھی کعبے وچ تے کعبہ بھی مسجد ہے اوتھے نا دوسرا مائک تے گئے بھی مسجد وچ او تو مائک بھی آ جائے گا جڑا مسجد تے آوے جڑا مسجد تے نہ آوے او دا علی نال رشتہ کی تے تعلق ہے علی آئے بھی مسجد وچ تے گئے بھی مسجد وچ کعبے وچ ولادت حیدر دی مسجد وچ شہادت حیدر دی علی آئے نا امی دی گودی 3 دن بعد امی جان کعبے وچ نکلی سادہ الحرا میرے نبی آئے تھے چاچی نے رو کے گودی میں علی نے نبی دی گودی چ رکھیا نا یہ چھم چھم اثر فرمایا چاچی جی رویا کیوں اجگی دی کملی والے تیرے گزرے بچہ دنیا سے آیا جو تیرے گزرے بچہ نے اکھانی کھولیاں بڑے پتر دی اکھائیں کوئی نہیں فرمایا لے آؤ چاچی جی میں چنگی طرح نبی نے جب گودی لے علی نے اکھائیں کھول کے نبی دا چہرہ ویکھے آؤ نبی کریے نے فرمایا چاچی جان مصیبت میں اکھاں کوئی نہیں اے محمد کو پوچھو دو جگ وچ میریاں اکھائیں کوئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری دو جگ وچ ایویں دیاں اکھاں کوئی نہیں ایک اکھ دا مول 1.25 لاکھ بولیا پورا یار تولاں تے کی بن اودیاں اکھیاں ورگیاں اکھیاں کوئی نہیں میرے نبی نے گڑتی دتی زبان دے چوسے ادھے تے میں بڑی مفصل گفتگو بے شمار مرتبہ کر چکیا علی دی گڑتی تے مگر میں جو کہ 5 تن باغ دا ذکر کرنا اجے میں صرف ایک دا چھیڑیا آگیا تقریر شروع ہے ہاتھ چکنا اس گل دی دلیل ہوندی ہے کہ آپ خلاصی صاحب میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں میں زندہ تے جاگدی قوم نہ مخاطب ہونا چاہنا اونچا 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 بولو سبحان اللہ ایک دن نبی پاک نے شجی کھجور کھا کے نہ تے گٹھلی سکتی ایک بچہ دوڑ کے آیا نے گٹھلی اٹھائی تے چوس لیا سبحان اللہ کیا تربیت کی تھی ماما نے اوہی بچہ جڑا ایک دن نبی کریم نماز پڑھ رہے تھے بچے نے قریب آ کے نا نبی پاک دے پیچھے کھلو کے تو انہوں بھی نماز کی نیت کر لی سید عالم نماز پڑھ دیا بچے نے پکڑ کے نا تے اپنے برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے حضور نے پھر برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے تیسری بار جب میرے کریم نے کھڑا کیتا بچہ پھر پیچھے نماز مکمل کر کے نبی پاک نے بچے نو فرماتے نو میں برابر کھڑا کردا سا ہوندا کیوں نہیں وہ بچے جڑا جواب دیتا تو انہوں کہتے سوتیاں بھی یاد آیا تڑ بجایا کرو گے بچہ نبی کریم دی بارگاہ چ نکل کے ہاتھ جو اٹھے کہ لگا کملی والے تیرے برابر مکی میں کھڑا ہوں امی نے تو دسیا کہ معراج دی رات تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہوئے تیرے برابر تے کوئی نبی کھڑا نہ ہوئے میں کیوں ہوا وہی بچہ جن نے کھجور دی گٹھلی چوسی نا نبی پاک دی سید عالم نے پیار آیا تو میرے نبی نے ہاتھ اٹھا کے عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرما وہ بچہ بڑا ہو کے قرآن مجید دا پہلا مفسر ترجمانوں دا قرآن حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم جیڑا عمر وچ تے چھوٹا ہے پر وہ جے کول حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے مسئلہ پوچھنا آندے انہوں حضرت عبداللہ ابن عباس میرے نبی دے چچا حضرت عباس دا بیٹا رضی اللہ تعالیٰ عنہما کیا جاتا ہے دیپال پور والے ہو 48 دی والے ہو قرب جوار دون والے ہو وہ جڑا نبی دی زبان دی کھجور دی گٹھلی چوس لبے وہ تے امت دا بڑا ہی عالم بڑے تھے جڑا چوس ہے نبی دی زبان اور مولا علی فرما دینے کو 1-2 بار نہیں آپ فرما دینے میں سر شام نبی پاک دینا لیٹ جانا سا سرکار اپنی زبان یوں ہاں میرے دہن چ رکھ دیندے سن میں او علی جڑا ساری رات محمد دی زبان دے چوس کے لیندا رہندا سی جدوں لینا نبی دی زبان دے چوسے تے ایویں نہیں نبی فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے گل سنا دے علی نو کسے بھی اینگل نال کسے بھی سائیڈ تو ویکھو نا کسے بھی
عظمت دے لحاظ نہ ویکھو علی تانوں سارے چوں منفرد تے کلا ہی نظر آوے گا بڑا پہلوان قسم دا آدمی تے مدینے دی گلی چ اونٹ تے سوار یا گھوڑی تے سوار جا رہا مولا علی دا چونکہ قد مبارک ذرا درمیانہ سی نا اینا درمیانہ قد کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا بھی قد لمبا تے حضرت عمر فاروق دا بھی قد لمبا تے وچ مولا علی سبحان اللہ تے دونوں یاراں نے مزاقن کہنے لگے علی ساڈے دوواں دے وچ گھر تو انج پیا لگنا جویں لنا دے اندر نون ہوندا ہے سبحان اللہ اے عربی دا لفظ ہے نا لنا لون لام نون زبر الف نا لام بھی اونچی بلند ہوئی ہے ادھر الف بھی بلند وچ چھوٹے جے نون ہوئی ہے سبحان اللہ کہنے لگے علی ساڈے دوواں دے درمیان تو انج جویں لنا دے اندر نون ہوندا ہے سبحان اللہ او بھی علی سی مولا علی بول کے فرمان لگے وچ نون کٹ دیے تے لا ہی رہ جاتا ہے تے لا دا مطلب ہوندا کچھ بھی نہیں فرمایا نون نکال دیے تے لا رہ جاتا ہے قد مبارک چونکہ درمیانہ سی نا پہلوان قسم دا آدمی تے مدینے دی گلی چ حضرت مولا علی ول ویکھ کے کہنے لگا بچیا مولا علی مڑ کے دیکھا مینوں بچا پہ فرمایا جی کہنے لگا اے مدینے کو علی رہندا ہے شیر خدا فرماوا لگے تینوں کی کام میں کہنے لگا میں کسی نے دسی نہ میں بڑا تیرے خوبصورت سمجھ کے گل دس رہا کہ میں رستم عرب میں سارے عرب دے پہلواناں نو ہرا کے آیا تے مینوں کسی نے مینا مارے تے پہلوان تے پھر منا جے کدے علی نو ہراویں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے میں رات جنگ سا سیالکوٹ گیا سیالکوٹ تو ٹریا ہوں تواڈی تے میں صبح پھر لمبا کدھر سفر ہوے گا یقیناً تو یہ تواڈی روزانہ سبحان اللہ ہوتی ہے جڑی میری روزانہ کی تھکاوٹ اتاردا ساری ساری رات میں سفر چ رہن والا بندہ پر تواڈی سبحان اللہ کٹھی کر کے جدوں میں نال لے جانا نا میرا سارا دن سوکھا گزر جاتا روند نہ مارو اپنے اپنے حصے دا سبحان اللہ بول کے کہنے لگا مینوں کسے مینا مارے تے علی نو ہراویں تے پھر پہلوان بننا تے میں آیا علی نال کشتی کرن شیر خدا نے اس سر تو لے کے پیروں تک ویکھیا تے مولا علی فرمان لگے جاؤ جا علی نال نہ لڑی مار جائے گا رستم عرب سی کوچ دا پہاڑ کہنے لگا علی بڑا بہادر ہے مدنہ کیوں نہ لڑا مینوں ڈرا کے نا میں رستم عرب مولا علی دیکھ کے فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا علی سے پہلے تینوں ہی پوچھ لوا انہیں انج ہاتھ لگایا مولا علی نے دامن پکڑ کے زمین پہ سٹیا تے آپ دے سینے تے بیٹھ گئے او پہلوان پھڑیاں دی گامن علی ول ویکھے تے شیر خدا ہنس کے فرمان لگے ہن کی ویکھنا ہے پہلوان بول کے کہنے لگا یہ صحیح سے اس پاس مجھ کو آج پہلی بار ہے یہ صحیح سے میاں صاحب نے فرمایا غالب شیر اللہ دا او رسول اللہ دا شیر اسد اللہ اللہ دا شیر تو انہیں یاد نہیں جدو خیبر دا دروازہ او کھیڑنا سی تے مولا علی نے جدو دیکھا کہ جنگ خیبر اس طرح کر کے حضرت قاضی ثناءاللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری کے اندر فرما دے اس طرح کر کے نا مولا علی نے اپنے بائیں ہاتھ دے نال اس طرح خیبر دا دروازہ اس طرح ہلا
زلزلہ آ گیا اندر خیبر دے قلعے دے اندر اس ویلے بادشاہ دی بیٹی تخت تے بیٹھی جدا نام صفیہ جڑی بعد دی جنگ خیبر تو بعد میری تے تہاڈی روحانی اماں بنی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا کہ اس ویلے تخت دے اندر بیٹھی اساں تے جدوں مولا علی دروازہ ہلایا تے قلعے دے اندر زلزلہ آیا تے حضرت صفیہ اس ویلے تخت تو زمین تے ڈگ پئی علی دروازہ ہلایا سبحان اللہ یہ دو مرتبہ دروازہ ہلا کے چیک کیتا تے تیسری بار سبحان اللہ خیبر دا دروازہ او کھیڑ کے نہ تے مولا علی نے چک لیا ساری جنگ خیبر وچ مولا علی دروازہ اٹھا کے پھر دے کیونکہ آپ دی ڈھال ٹوٹ گئی نا کوئی تلوار ماردا تے اگے دروازہ کر دے جب جنگ خیبر ختم ہوئی تے مولا علی نے بڑے جلال دے نال اس طرح کر کے دروازہ پیچھے سے پیا میری ملت کے نوجوانوں اللہ نے انسان دے دائیں ہاتھ وچ طاقت زیادہ رکھی بائیں ہاتھ وچ طاقت تھوڑی دائیں ہاتھ نہ انسان چیز اگے سٹے تے دور جاوے گی پیچھے سٹے تے تھوڑی دور جاوے گی تے ہاتھ بھی بائیں ہوئے تے سٹے بھی پیچھے 70 گز دور جا کے دروازہ ٹکیا صحابہ فرماتے ہیں بعد 40 بندے جا کے ہلایا ہلیا ہی نہیں وہ 40 بندے جڑے دروازے نو کھول دیتے بند کر دے سن انہوں کلے شیر خدا پوری جنگ خیبر چ اٹھا کے پھر دے گئے ایسی طاقت آؤ میں ایک دوسرا پہلو بھی عرض کرام جب مولا علی خلیفہ بن کے خلیفۃ المومنین تے امیر المومنین بن کے کوفہ گئے نا کہ آپ نے دار الخلافہ کوفہ بنایا افطاری دا ویلا کہ ایک پردیسی آیا کہ انہیں دیکھا کہ مسجد کوفہ دے اندر بیٹھ کے ایک بابا وڈیرا سوکھی روٹی دے ٹکر پانی چ بھگو کے نا ایک کھارے تے بابا زور لگاندا تے روٹی ٹٹدی نہیں تے بابے نے زور لگا کے متھے تے پسینہ آ گیا اس بندے نو خیال آیا کہ او بار امام حسن حسین لنگر خانہ کھولیا ہے میں بابے نو تازہ روٹی نہ لیا کے دیواں انہیں جا کے روٹی کھادی آپ بھی افطاری کیتی تے 2 روٹیاں بدل چ دبا کے نکلیا امام حسن نے پکڑ لیا تے آپ فرمان لگے جدوں کھا کے چلے ہیں تے نال کیوں لے کے چلے ہیں او پردیسی کہنے لگا سرکار میں دیکھا مسجد ایک بابا وڈیرا جا بیٹھا سکی روٹی دے ٹکر کھا کے تے روزہ افطار پیا کردا ہے پانی چ بھگو کے کھاندا ہے زور لگاندا روٹی ٹٹدی نہیں تے بابے دے متھے تے پسینہ آ گئے یہ تازہ روٹیاں میں بابے نے لے کے جا رہے ہیں امام حسن نے فرمایا بھائی بابا کون ہے لگا پردیسی میں نہیں پتا کون ہے فرمایا بابا میرا بابا علی میں آ کے علی دے قدم پھڑ لے کہنے لگا نبی والا تیری بھی عظمتوں دی سمجھ نہیں آئی اج خیبر دا دروازہ چکے پھردا رہے اج سکی روٹی دے ٹکڑے ٹکڑے مولا علی نے پھڑے سینے دے نال لایا فرمایا بیلیا او میرا زور نہیں سی فرمایا میرا زور اتنے پیا لگے او محمد دا عشق پیا لگیا محمد پہ تائیں بابا اللہ سے فرمایا اس کی چرگا اپنی مرضی جنب جائے راہے خدا راہے خدا جتھے جاوے عاشق رسل زبان چوسی نا نبی دی سبحان اللہ ہاتھ کھڑے کرو سارے بھائی جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ سبحان اللہ چلو ہن ہاتھ چوک کے بولو میں کچھ نہیں کہتا جڑا نہیں نا سبحان اللہ بولدا انہوں لنگر نہ لیندے آ جائے کیونکہ جدا کھائیے اودا گائیے اچھی بولو سارے سبحان اللہ یار میں چاہنا اگلے سال تک جدوں بھی فرشتے 48 ڈی والے ویکھن نا تے فرشتے ایک دوجے نوں کہن یار آؤ جگہ جتے حضور دا ذکر ہویا تو سنی ماما دے پتر سبحان اللہ کہہ کے گئے فضا گونجدی رہے اگلے سال تک سبحان اللہ دے نال انج بولو سبحان اللہ گرامی قادر
مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کوفہ دی گلی سے جا رہے تھے. علی المرتضی شیر خدا میں ایک بندہ کھلا کے پوچھنے لگا علی سنیا تمہیں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچیں جواب دے دینا ہے تو سوچتا کیوں نہیں؟ مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن. ایک دن عصر دی نماز پڑھنے جا رہے کوفے دی مسجد وچ ایک قدم مبارک مسجد دے اندر تے سیڑھیاں تے ایک یہودی کہنے لگا علی ایتھے رک تے میرے سوال دا جواب دے. مولا علی اوتھے ہی رک گئے تے قریب آ کے کہنے لگا کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے تے کیڑے جانور نے جڑے بچے دیندے نے؟ او دا خیال ہے سی جی علی جانور گن گن کے سناوے گا کہ آج علی دی نماز رہ جائے گی تے نماز علی نے کدے چھڈی نہیں تے علی دے ملنگ کدے پڑھی نہیں. وہ کہندے دما دم مست کلم علی دے کہے کوٹ کوٹ کیتیاں تے رب نال گلاں کیتیاں معاذ اللہ علیہ ذکر پر علی نے کدے چھڈی نہیں. جڑا بے نمازی ہوے وہ علی دا لگدا کی 48 ڈی والے میں سچی دسو اس علی دی عبادت دا کی حال ہوے گا جڑے علی نو وکھنا عبادت النظر الى وجه علی جن عبادہ جڑے علی نو وکھنا عبادت ہوے اس علی دی اپنی عبادت دا کی حال ہوے گا. مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھے کھلو کے قدمہ پہ آپ نے فرمایا کی پوچھے کہنے لگا علی کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے بچے دیندے نے؟ دی علی اج جانور گنے گا تے نماز رہ جائے گی جے آکھے گا نماز پڑھ کے جواب دیواں گا تے میں کہاں گا علی سوچ کے جواب دیندا ہے. اج میں علی نو پھسا لے وہ بھی علی سی ہنس کے فرمان لگے سن جڑے جانوراں دے کان اندر ہوندے نے نا وہ انڈے دیندے نے جنہاں دے کان باہر ہوندے نے وہ بچے دیندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا ہوں. نماز پڑھ کے آئے تھے وہ یہودی مسجد کی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے علی نو گنتی چ پان آیا علی نو گنتی چ پا دیتا. میں کتابت پڑھیا کہ یہودیوں دے بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی انہیں آکھیا جنہیں جواب دیتا ہے یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے یا آپ بنائے تے یا بن دے پکار کے گانا لگا من گیا تو رازدار خفی جلی باقی میں ساری تقریر تے کمپرومائز کر سکنا تو سبحان اللہ کو یا نہ کرو پر ذکر علی تے میں نہیں کر سکتا. میرے ایمان دا مسئلہ ہے مہربانی تھوڑی میں کہاں گا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو میں نے سچی دسو ذکر علی انج کری دا جدھر بھی دیکھو نہ انج نہیں. چلو انج میں سمجھا دینا کہ میں ذکر علی کرنا ہے جڑا نہیں نہ بولیا میں پہلے بس ایک جملہ عرض کر دیواں کہ صحابہ فرماتے ہیں اساں ویکھنا ہوندا سی نہ بندہ مومن ہے کہ منافق ہے اسی علی دا ذکر کردے ساں جے بندہ مسکرا پیندا سی تے اسی سمجھدے ساں بندہ اپنا ہی ہے تے جے متھے تیوڑی تے ونڈ پاندا سی اسی سمجھدے ساں بندہ منافق ہے. مینوں قسم رب محمد دی آج بھی علی دا نام علی کے بندے دا پتہ لگ جاتا ہے. نالے ذکر علی کرنا اللہ بدایا انہوں اللہ ہی بدائے ہوئے. مہربانی ہے تھوڑی تساں میں راؤنڈ نہیں مارنا کسی سارے سٹیج والے میں کہنے لگا جدھر بھی دیکھو کہ تساں این کر کے ہاتھ چک کے تے نعرہ مار کے کہنا علی علی ہے. جدھر بھی دیکھو نہیں بولے جدھر بھی دیکھو. اور ہو سکتا ہے کو پوچھے آسی صاحب اینج کیوں کرا رہے ہو تے کیوں کہہ رہے ہو کہ سارے پڑھو. میں تھوڑا جا ادا وضاحت کر دیواں. یاد رکھیے کمزور ایمان تے کمزور جسم دا بندہ ذکر علی نہیں کر سکتا. ہو سکتا ہے کوئی نوجوان پوچھ لوے آسی صاحب کمزور ایمان والا تو نہیں کر سکتا تے کمزور جسم والا کیوں نہیں؟ تو میں وضاحت دیواں گا کہ ایک کمزور یا بندہ ہوئے سنگل پسلی تے من بدن چکدا ہوئے نہ چکیا جاوے تو چکدا کہنا یا بندہ من بدن چک جاندے. تساں کدے غور کیتا پاکستان چ جڑا سب تو بڑا بہادر ہوئے انہوں نشان حیدر دیتا جاتا ہے. علی دا ذکر کمزور بندہ کردا ہی نہیں جے کر لوے تے کمزور رہندا ہی نہیں. تو ہن جڑا کمزور جسم تے ایمان والا بندہ نہیں نا او میرے رل کے پڑے جدھر بھی دیکھو پھر بولیا جے جدھر بھی دیکھو. میں ہن تھوڑی جی وضاحت دے دیواں ویسے تے بے شمار نے مگر چونکہ میرے کو وقت تھوڑا ہے
میں اختصار نہ عرض کرا حضرت بلال ابجی خربوزہ کٹ کے نہ تے مولا علی نو کھلا رہے جب مولا علی مسکرا رہے حضرت بلال ابجی فرماتے نے اے ہسے کیوں مولا علی فرماتے نے سرکار دی ایک گل یاد آ گئی بلال خربوزہ رکھ کے کہنے لگے پہلے مینوں بھی گل سناؤ مولا علی فرما لگے اے جی میں نبی پاک کول بیٹھا تے حضور نے فرمایا سی علی جیڑا فروٹ جیڑا پھل تیرے نال پیار کرے وہ میٹھا ہو جاندا ہے جیڑا تیرے نال پیار کرے وہ کوڑا ہو جاندا ہے انہوں کوئی منہ ہی نہیں لاندا جے کوئی ناراض نہ ہوے دیپال پوریا تے میں کہہ ہی دیواں بندے بھی کوئی ایویں دے ہی ہوندے نے علی والے آ چمکدیاں پیشانیاں تے آ مٹھے لہجے علی والے نہیں انہاں دا حال تساں ویکھے ہی کہ اس طرف بھی آدمی اس طرف بھی آدمی ان کے جوتوں پر چمک ہے ان کے چہرے پر نہیں ان کے جوتوں پر چمک ہے ان کے چہرے پر نہیں وہ جڑے علی والے نہیں انہاں دا حال تے تساں ویکھے ہی ہن جڑا علی والے او رل کے بندہ پڑے جدھر بھی دیکھو پھر بولیا جے جدھر بھی دیکھو آئیے سارے مل کے پڑھیے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے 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 تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے عنایت کتاب کتاب اور شعر پر کے سو دلیل بندہ دوسرے بھی گلی میں میرے آؤ کہنا جاری جڑا بھی سوال کریے اگر سوچے جواب دے دینا سوچتا کیوں نہیں مولا علی نے فرمایا تیرے ہاتھ بھی انگلیاں بھی دنیا نے کہنے لگا پنج گلیاں نے مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا کہنے لگا سوچا بھی لوڑ ہی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہتا ہے میرے پتہ انگلیاں پلیاں دیا نے فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں جویں ہاتھ تیرے سامنے رہتے کائنات علی دے سامنے رہتی سبحان اللہ ہن ذکر کریے سیدہ زہرا پاک دا بس ہن میں ایک ایک گل سنا کے تے میں پنجتن پاک دا ذکر مکمل کر دینا بھائی ہاں جی فجر دی اذان بھی ہونے والی ہے یہ بھی یاد رکھیے اونچا بولو سبحان اللہ میں مڑ واپس آواں میں بڑا سیانا بھائی میں نے 21 سال گزر گئے میں نے پتہ ہے 5 پورے کیویں کرنے سید اکرم راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدوم کائنات مخدوم حضرت سیدنا طیبہ طاہرہ کچھ نہیں ہویا میرے والے پاکاں دا ذکر چھڑ کے جدو بندہ سچے کھبے ویکھے نا پھر مدینے آواز ہوتی ہے ساڑھے نال سونا کوئی اور لگ گئی جدھر ویکھی جانا ہے یہ ذکر تحمہ کا گوش ہو کے سنیا کرو بچپن سیدہ زہرا پاک جا میں نے ایمان داری نہ دوستو بچی کی کیسی تربیت ہوئے جدو پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنے والا باپ محمد عربی ہوئے شاہ جی قریش نے گھرانے کے اندر شادی آگی کسی بچی دی مکہ تو مکرمالیاں قریشی خواتین آئیں اور خدیجہ کو آ کے کہنے لگی ساری بیٹی دی شادی ہے صبح اپنی بیٹی کو لے کے آیا شادی دا کارڈ آ جائے تو انہیں پتہ کہ بڑیاں میں چاہ تھوڑے ہونے تو بچیاں میں چاہ زیادہ ہوں بچپن سیدہ فاطمہ زہرا آ کے امی دی گود وچ بیٹھ گئی ہیں کہ عرض کی امی اساں شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا میں چاہنا کہ تسی تقریر سنن آئے ہو اتنا اہتمام کیتا تسی جلسے جا کے اتنا رات جا کے سفر کر کے آئے ہو صرف نعرے لگا کے سبحان اللہ کہہ کے لنگر کھا کے تقریر سن کے لذت لے کے نہیں جانا کچھ لے کے جانا ہے وہ لے کے کی جانا ہے جب جا کے 4 پیٹے لیٹو تے اپنے دل چ چھاتی مار کے دیکھا جی میں معافی چ گزرے خالی تے نہیں آ گیا
تے جے کچھ مل جائے کو سینے چشک رسول دا چراغ جلدا ہویا پھر سمجھا جے معاف پیاواں دا بول کر گیا میں چراغ جلانا چاہتا ماں نے بیٹی کو فرمایا کہ بیٹی اساں شادی سے نہیں جانا امی کیوں نہیں جانا ہن او خدیجہ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی جنوں ملکہ مکہ کہا جاتا سی دولت اتنی کہ مکے دے سارے امیراں دی دولت ایک پلڑ وچ رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑ وچ رکھی جاوے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت میرے نبی دے قدماں چ رکھی سیرت نگار لکھتے ہیں کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اما خدیجہ فرما دیا سونے دے ڈھیر دے ایک طرف میں بیٹھی ہیں ایک طرف حضور بیٹھے نے تے درمیان تے سونے دا ڈھیر ہے تے مینوں نبی پاک نظر ہی نہیں آ رہا اتنا سونا اونچا دا ڈھیر سبحان اللہ ابھی رات میں اما خدیجہ نے دولت نبی دے قدماں چ رکھی نالے ہاتھ جوڑ کے علی نے سب کچھ یاد کے حوالے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے مومن دی بیٹی دا حیا یو دا زیور سبحان اللہ میں تانوں بیٹیاں واسطے مصطفی دی بیٹی دا تحفہ دے رہا ہوں فرمایا امی ابو فرماتے نے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا میرے نبی نے فرمایا الحیا شعبۃ من الایمان فرمایا حیا ایمان دا حصہ بے حیا بندہ مومن نہیں ہو سکتا میرے نبی نے فرمایا ایمان تے حیا دو ایسی چیزاں نے جدوں ویکھو گے اکٹھیاں میں سچی دساں تے سبحان اللہ کہنی بن دی نبی پاک نے فرمایا حیا تے ایمان ایسی چیزاں نے ایک چلی جاوے دوسری چلی جاندی ہے ایمان چلا جائے حیا چلی جاندی ہے حیا چلی جاوے تے ایمان چلا جاندا ہے اذا فاتك الحیاء فافعل ما شئت تیری حیا مر جاوے تے جو تیرا دل کرے کر تینوں کوئی پوچھنے والا نہیں تے جے حیا زندہ ہے یقین کرو اس ویلے تک بیٹی دے سر تو پٹا نہیں اترتا جب تک بیٹی تو حیا نہ بیٹی دے سر تو دوپٹہ اتر جائے تو سمجھ جاؤ کہ کسی بے غیرت باپ تے بے غیرت بھائی دی نشانی اگر بیٹی سارے بازار دوپٹے اتار کے بیٹی دا حیا ہوتا زیور ہوگا میں انہاں بیٹیاں دی گل کر رہا نا جڑی اسلام آباد جا کے کہندیاں میرا جسم میری مرضی تینوں کنے دسیا کہ جسم تیرا ہے سبحان اللہ
وہ مائی وڈیری ہوتی سی نا پرانے زمانے سے جڑی چرخا کھاتی سی تو چرخا ٹوٹ جانا تے مائی نے گوانڈر نو کہنا اے 2-4 دن چرخا اپنا ادھارا دیویں میں ذرا پونیاں کٹ لواں 10-12 دن ادھارا چرخا لے کے پونیاں کتنیاں تے چرخا جدو گوانڈر نے واپس لینا نا مالکن نے تے او جڑیاں پونیاں 10-12 دن چکتیاں ہوندیاں سن او اپنیاں تے چرخا مالکاں آ جڑا تیرے جسم دا چرخا ہے نا اے اللہ نے تینوں کو دھارا دیتا ہے عملہ دیاں پونیاں قتل واسطے چرخا مالکا واپس لینا تے جی میں دیتا ہے اومیں لینا اس چرخے دے نال عملہ دیاں پونیاں قتل ہے پونیاں تیریاں چرخا مڑ مالکا یہ جسم تیرا تے مرضی تیری نہیں جسم بھی مالکا دائے تے مرضی بھی مالکا دی چل گئی بیٹی دا حیاء دا زیور ہوتا ہے اس سیدہ فاطمہ الزہرا نے دسیا وہ بیٹی جدے سر دا وال کدے آسمان نہیں ویکھا تے جدے پیر دی تلی کدے زمین نہیں ویکھی حورا جدے بوئے تے آ کے تے نوکریاں کرن تے فرشتے آ کے جدے گھر دے کام کرنا اس سیدہ زہرا حضرت سیدنا بڑے فاروق فرمان جناب کہ نبی دی بار جاری بیٹھا اچانک نبی دی بیٹی فاطمہ آئی اس کے میرے نبی نے بیٹیاں سینے دے نال لایا جب لوگ اپنی بیٹیاں زندہ دفن پہ کرتے ہیں محمد دی بیٹی ہوئی ہے اگلی والا یہ کھڑا ہو جائے بیٹی آ کے بابا کے سینے دے نال لگی گئی پتہ نہیں نبی نو بیٹی نے کیوں پیار آیا فرمایا فدا کی امی بھابی فرمایا بیٹی زہرا سارے جگ دے ماپے میرے تو قربان محمد دے ماپے میرے تو قربان تیرے تو میرے ماپے قربان ہو جاؤ او فاطمہ گرمیاں دی دوپہر دا ویلا تے میرے نبی بیٹی نو ملن گئے تے ویکھا بیٹی تندور وچ روٹیاں پلا دے کہ اس چودھری دی بیٹی واسطے اس ایم این اے ایم پی اے او ساریاں بیٹیاں واسطے جنہاں دے دماغ وچ چودھر وڑ جائے میں انہاں واسطے پیغام دینا چاہنا اے بیٹی تسے کتے چودھری دی بیٹی ہے نا او شہزادی ہے 2 جہاں دی سبحان اللہ تے گھر دا کام کرنا اور محسوس کر رہی ہے نا میں گھر دے کام کراں میں چودھری دی بیٹی ہوں او محمد دی بیٹی سبحان اللہ مولا علی فرماتے ہیں سیدہ زہرا دی گردن تے نشان سی پوچھا گیا حضور کادا نشان سی فرما پانی دی مشکاں اٹھا کے گردن مبارک تے نشان بن گیا گرمیاں دی دوپہر ہوئے تے سیدہ روٹیاں آپ پکاواں حالانکہ حضرت ام ایمن فرما دیا نبی پاک دی بارگاہ جا کے کہتی یا رسول اللہ میں دوپہر ویلے گئی ہاں تے میں ویکھیا فاطمہ ستیاں نے تے جھولا پہ آپ ہی جھولدا چکی آپ ہی چل رہی آٹا آپ ہی بن کے نکل رہے میں عجیب منظر ویکھ کے آئی ہاں حضور فرمایا میری فاطمہ نے جو روزہ رکھا تے گرمی بڑی ہے نا اللہ نے جبریل نو فرمایا میں فاطمہ تے نیند تاری کر دینا او ذرا آرام کر لوے تے تو گھر دے کم کرے حالانکہ چاون تے فرشتے کم کر جاندے نا پر آپ کرتی تندور چ روٹیاں لگا رہی ہیں تے نبی پاک آگے حضور ویکھا بیٹی دے متھے تے پسینہ متھے تے پسینے مبارک دے قطرات ویکھے نا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شفقت فکر تو برداشت ہوا قریب آ کے فرمائے بیٹی زہرا تو پیچھے ہو تو میرے پیڑے بنا کے دے میں تیرا پاپا محمد تینوں روٹیاں پکا کے دے اور بیٹی کام کر دی ہوئے نا تے گرمی لگ دی کہ ماں کہہ دی بیٹی تو پیچھے ہو میں کر دے ایتھے ماں کوئی نہیں میرے نبی دی شفقت تے پیار میں کالینڈ والی چندروٹیاں لگا کے اپنے حجرے دے اندر آ گئے تھوڑی دیر کے بعد سیدہ بھی سجدہ کر کے آ گئی سینے لگے تے اپنی پاپا میں بڑی پریشان جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں جڑیاں تسی لگائیاں پکڑیاں کوئی نہیں سینے لگا کے فرمایا بیٹی زہرا تے روٹیاں بھی آ گئے تے تو بسری بھی آ گئے روٹیاں پکڑیاں کوئی نہیں محمد دے لگ گئے جڑے آٹے نو میرا نبی ہاتھ لگا دے اگ انہوں نہیں پکاندی
فاطمہ تے او وجہ میرے نبی نے فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا. حضرت امام مالک تو کسی نے پوچھا سی اے امام مدینہ ایک حدیث میں چاہتا ہے کہ حضرت فاطمہ الزہرا عورتاں دی سردار نے, ایک حدیث میں چاہتا ہے کہ حضرت خدیجہ الکبریٰ عورتاں دی سردار نے, قرآن کہتا ہے کہ حضرت مریم تے حضرت بی بی آسیہ عورتاں دی سردار نے. کہ اج فیصلہ کر دے عورتاں دی سردار کون ہے؟ حضرت امام مالک نے فرمایا تو عورتاں دی گل کرنا ہے؟ فرمایا میرے نبی نے فرمایا الفاطمہ بضعۃ منی, فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا عورتاں چھڈ میں تے مرد نو بھی کسی نے محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. کہ او فاطمہ الزہرا جڑی ٹکڑا ہی میرے نبی دے. آئیوں اما خدیجہ فرماتی ہے 9 مہینے فاطمہ میرے شکم چ رہی تے 9 مہینے میں اپنے وجود وچ مشک تے عمر دی خوشبو آندی رہی. اج بیٹی رات انڈیا دی فلم ویکھے سویرے امی نو آکھے کہ امی میں کپڑے انج دے سلانے جی میں فلاں ہیروئن نے یا فلاں ماڈل نے کمرشل وچ کپڑے تے جُتی پائی سی نا, میں ایویں دی جُتی میں بھی صبح انج دے بازار چ جُتی تے کپڑا لینا ہے. بے شک لے ضرور لے, پر اے ویکھنی ہے کہ ہیروئن تے ماڈل نے کپڑے تے جُتی کیویں دی پائی. کدے اے وی ویکھیا کہ حسین دی امی دی رات کیویں گزردی سی. کدے تیرا دل نہیں کیتا میں کدے زندگی چنج دی ایک رات ہی گزار. کہ امام حسن فرماتے نے عشاء دی نماز پڑھ کے میری ماں سجدے چ سر رکھ دی تے فجر ویلے دی اذان ہو جاندی. مدینے دی عورتاں آ کے کہدیاں نے سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار تے فرماندیاں رات لمبی کدوں اج تے ایک باری سبحان ربی الاعلی پڑھنی تے رات مک جاندی. فرما دیا میرا دل کرتا کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جاواں اور ساری رات ایک سجدے وچ گزارو تے کاش بیٹیاں تے بیٹیاں نو اس سجدے اندر لطف نصیب. نوجوانوں سیدہ زہرا پاک دا اپنے بابا نال کائنات جگ تو پیار ہی وکھرا سی نا. جب نبی پاک نے دنیا تو وصال پاک کیتا نا تے صحابہ دی حالت ہو گئی کہ حضرت بلال حبشی مدینہ دی گلیاں چ روتے پھردے نکے نکے بچوں سینے لگا کے فرماتے نے کسے میرا ماں کی دیکھیا سرکار دا نام سن کے بچے روندے نے تے بلال حبشی فرماتے نے جی کسے نو کملی والے نظری آئے کہ مینوں بھی دکھایا. حضرت سیدنا صدیق اکبر دی حالت ہوگی 17 دن مدینے دے باہر کھلو کے روندے شام ویلے گھر آ کے تے آپ جد روندے نے تے گھر والے پوچھدے دن کتھے گزاریا تے فرماتے نے مدینے جا کے باہر جا کے رستے ویکھدے رہے ہوئے کسے رات میرا ماں بھی واپس آوے. اونٹنی جی تے نبی کریم نے سفر فرما کے نبی پاک دی قبر انور کول بیٹھ کے روندی رہی. سرکار نظر ہی نہ آئے کہ انہیں مدینے میں کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دی. وہ گدا یا فول جدے سرکار سواری کر دے او ایک دن مدینے دی گلی سرکار نو ڈھونڈدا رہیا میرے آقا نظر ہی نہ آئے تو نے دیواروں نو ٹکرا مار مار کے جان قربان کر دی. سوچو تے جانوراں تے غلاماں دا حال ہویا نبی دے بعد فاطمہ الزہرا دا کی حال ہویا ہوے گا. 6 مہینے زندہ رہی نبی کریم تو بعد. یاد رکھیے حضرت سیدہ فاطمہ دنیا تو وڈیری ہو کے نہیں گئی. آپ نے جب دنیا تو پردہ فرمایا سولے آپ کی عمر مبارک 24 یا 25 سال کی اہم جوانی تے جامن دی ہور کوئی وجہ نہیں. ایک کوئی وجہ کہ پاپا دے چھوڑا ہی برداشت نہیں ہویا. 6 مہینے زندہ رہی دنیں بھی روندیاں تے رات بھی پاپا پاپا کر کے روندیاں اور تب تسلی لے کے گلیاں نے سیدہ صبح رویا کرو یا رات رویا کرو ساڈے کلیجے پھٹ جاون گے کدے بھی آرام کریا کرو. تے فرماتی کہ حرام کے چولہے کے آواں جنہاں نے ویکھ کے آرام اور تو محبوب بھی ٹر گئے. آج کڑی رحمت اللہ علیہ فرما دے ٹر گئے
سوریہ فریاد مولا علی نے فرمایا ذرا بولو نوجوانوں چلے جا پھر جاتا ہے نبی کی شہزادی نے ہاتھ جوڑ لے اتے کدیاں ٹر چلی کیا گزری بچیاں دی خدمت گزاری ہوئی اپنی سارا نواز کرے اجے آباد دیتیوں میں سنی ہوئے معاف کرے ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ ہو دیا اپنی ماں سمجھ کے معافی نہ ہو دیا محمد جی سمجھ کے معافی دیا جبانو مولا علی نے ہاتھ جوڑ کے فرمایا سارا میں دیا گلا نہ کرنا بڑا راضی نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے کردیاں دوسری وصیت تینوں کدے کسے نے نہیں ویکھیا میرا جنازہ رات نو لے کے جایا میرا جنازہ بھی کوئی نہ ویکھے کوئی آکھے نہ نبی دی بیٹی دا جنازہ لے جاندا تیسری وصیت ویلا نے چلے جا پھر جاندا ہاتھ جوڑ کے نبی دی شہزادی نے عرض کی ٹر چلی نبیاں ماوا ٹر جاندیاں مولا علی نے فرمایا زارا تیری نہیں میری بھی اولاد ہے اسی وصیت کا بیٹا آیا سیدہ ہاتھ جوڑ کے فرماتی ہیں مولا علی میں ٹر چلی زندگی کیا گزری ہے تمہارے بچیاں دی ماں جب میں ٹر جاؤں مینوں بھول نہ جایا اپنی ساتھیاں بھی یاد رکھیا مولا علی نے ہاتھ جوڑ کے فرمایا زارا نبی دی شہزادی نے فقیر جہا بندہ سا کیڑیاں خدمتاں نہیں کر سکیا جلدی بار اپنے علی نو معافی دے نبی نو علی دیا سیداں نو لانی میرے آقا نو میرا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے حسنین روتے آگے کہنے لگی اماں اج جائیں مولا علی نے سینے لگا کے فرمائے روتے کیوں حد کی تھی بابا نظر روتے جا رہے ساؤ دو سونیاں شکلیں نظر آئیں بنایا گیا پتروں جلدی جاؤ جا کے ماں دیکھ لو پانڈ چلی جائے اساں بڑیا تسی سارو انہیں فرمایا اللہ دے نبی ابراہیم علیہ اسماعیل اسی سارے نبی ماں دی رونو لین آیا اوہ پترا ماں دے قدمہ دے اور رکھے سیدہ کی روح پرواز کر گئی میاں صاحب فرما دینے آئے ماں والے امام دے بلے یہ سیر فریاد لے جاتے مجموعیاں والے دو آتے چھتے کر جاؤں جگراتے قبول ہے تو میرے بابا دی امت گناہ معاف نہ اللہ دی پاک رسول اللہ دی پاک بیٹی اور آخر ایک گل حسنین کریمین دی کٹھی سن لیتی میں اجازت چاہوں امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ میں 20 ایک دن مدینہ تھی کے بعد